قبلہ محشر دا میدان ہے میں جے گنہگار ہوں تی اکھاں جو نیر اس روں دے کھڑے اس لوگ جو ہے پوچھ یار کیوں رون دے ہو اللہ واہ واہ کیوں رون دے ہو یار پتہ ہے گنہگار ہیں کریم اللہ جلال دے وچ اون لوگوں کو تسلہ دینے میں روپئی پیا بڑا جڑا سب تو زیادہ کلو سو جی روپئی سن کے جڑا سبحان اللہ آپ سے کبلا سما فرما تسلہ کہہ رہا ہے تو کیا کھڑا دے بما والے مستا چھکاون دا دے وہ بما والے مستا چھکاون دا دے وہ وڈو ہارا چہرہ دکھاون دا دے وہ خدا بخش دے سی گناہگار سارے کالی کھلی والے کو بخش دے سی گناہگار سارے کالی کملی والے کو آون تا دے او سماعت فرماؤ میراج پاک دے حوالے نال کلام ہے حضور دا میلاد سبحان اللہ سمنے نے حضور دا میراج یا سمنے نے توجہ کرو سبحان اللہ جڑے یہاں کی دے مالک ہو اگے سبحان اللہ سبحان اللہ اللہ تعالی نے جبرائیل علیہ السلام کو پیٹھے بان میرے یار کو گھننا ڈائریکٹ اپنے یار نال گل کیتی سی قبلہ سماعت فرماؤ کریم اللہ نے کیا فرمایا آئے کہ اکھیا خدا سونا سبحان اللہ تو ارشاں تے آ سونے اکھیا خدا سونے تو ارشاں تے آ سونے تو لکھ حاج میرے لکھ حاج میرے تجا ورکھا سونے اے اکھیا خدا سونے تو ارشاں تے آ کریم اللہ نے فرمایا کہ دنیا تیرے زمانے تیرے توڑی چپ تو صدقے تھی مجھے چپ بیٹھے ہو کہ دنیا تیرے زمانے تیرے شیر پڑھدا پیا سارا رولا بکار اس تو سن حضور کو نور مرنے ہو جڑے محفل دے وچ حاضر بیٹھے ہو سماعت فرمائے جگ دے لوکاں مچایا رولا توجہ سی اے جگ دے لوکاں مچایا رولا جبال چڑھ دا تم مجھے ڈھیرے کعبہ بن دا تم مجھے ڈھیرے کعبہ بن دا تم پھر دے سا اڑائی میں کعبہ بڑا سونے اے آنکھیں خدا سونے تو ارشاں تے آ سونے اے آنکھیں خدا